پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وحشیانہ بھارتی فوجی قبضے دی زد وچ ہے، جبکہ کشمیری عوام پچھلے 75 سالاں دے زیادہ عرصے تے بھارتی بربریت کا سامنا کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی لگاتار خلاف ورزیاں جاری ہیں اور کشمیری عوام دی زندگیاں صفاق بھارتی فوجیاں دے رحم و کرم دے اتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر دن دی بنیاد دے اتے قتل عام بھارتی بربریت دا منہ بولدا ثبوت ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 33 سالاں تھی 96,152 کشمیری بھارتی فوجیاں دے ہاتھوں جام شہادت نوش کر گئے ہیں۔ تقریباً 10 لاکھ بھارتی فوجیاں دی موجودگی سن مقبوضہ جموں کشمیر کو دنیا دی سب دے بڑی جیل دے وچ بٹا دیتا ہے۔ مودی حکومت سن کشمیری عوام دے خلاف مظالم دے تمام ریکارڈ اس تے پہلاں دے توڑ کے دیں۔ مقبوضہ جموں کشمیر وچ نہ ختم ہونے والے بھارتی جبر دے اتے عالمی برادری کدوں تک خاموش رہ سی۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی ریاستی دہشت گردی دا سنجیدگی دے عالمی برادری کو نوٹس کرنا چاہیے۔ بین الاقوامی برادری اخلاقی طور دے اتے بھارت دے اتے دباؤ بانے دی پابند ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر وچ اپنی ظالمانہ پالیسیوں کو ختم کرے۔ مودی حکومت سن کشمیری عوام دے خلاف مظالم دے تمام سابقہ ریکارڈ توڑ دیتے ہیں۔ مودی حکومت دی طرف تے کشمیری عوام کو معاشی طور دے اتے مفلوج بنانے دی مہم بھی جاری ہے اور بھارت تے محکمہ انکم ٹیکس دے انویسٹیگیشن ونگ سن سرینگر دے علاوہ گلمرگ اور پامپور وچ ایک ممتاز کشمیری تاجر خاندان دے کاروباری مراکز دے اتے چھاپے مارے۔ بھارتی سپریم کورٹ سن ہندو انتہا پسنداں دے ہاتھوں کٹھوا دی کمسن کشمیری خان بدوش بچی آصفہ دے اغوا، اجتماعی آبرو ریزی اور صفاقانہ قتل دے ایک اہم مجرم دے اتے بھی مقدمہ چلانے دا حکم دیتا ہے۔ نوئی دہلی دی بدنام زمانہ تہاڑ جیل وچ نظر بند سینئر حریت رہنما نعیم احمد خان اور سناخیا کہ فسطائی مودی حکومت سن کشمیری عوام دے خلاف اعلان جنگ کا رکھیا ہوا ہے۔ کشمیری عوام پچھلے 75 سالاں دے بھارتی ظلم و جبر دا نشانہ بنے ہوئے ہیں اور بھارتی فوجی کشمیری عوام دے مطالبہ آزادی دا جواب گولیاں اور ڈنڈاں دے نال دین دین۔